اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے بلند صلوات۔ اپنے اپنے گھراں دے رحمتاں دے نزول واسطے بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا خالص و یا مخلص و یا خلاص، ایاک نعبد و ایاک نستعین، بلند صلوات۔ یا فارج الہم و یا کاشف الغم و یا مفی الاحد، بحق لا الہ الا انت، بلند صلوات۔ الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، وجنۃ للمؤمنین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، سید ثقلین الشمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، من مات ولم یعرف امام زمانہ مات میتۃ جاہلیہ، صلوات۔ دعا ہے کہ میرا اللہ محمد و آل محمد دی عزت و عظمت دا صدقہ تمام مومنین دا اس بارگاہ ٹرایا قبول و مقبول فرما، مومنین دا فرش ادا وچھایا اپنی بارگاہ رب العزت قبول و مقبول فرما۔ حاضرین جماعت اس مجلس سے جتنے حاضرین، انہاں دے گھراں تے رحمتاں دا نزول فرما، ہر قسمی آفات بلیات مصیبات پریشانیاں تو محفوظ فرما۔ دو اہم ترین دعائیں، پہلی دعا کہ اے میرا اللہ اسا ساریاں کو جسمانی بیماریاں تو زیادہ روحانی بیماریاں تو محفوظ فرما۔ دوسری دعا ساری زندگی دی اہم ترین دعا کہ اے میرا اللہ سب کو اپنے وقت دے امام دی معرفت نصیب فرما، سب کو اپنے وقت دے امام دے ظہور دے استقبال کرن دی توفیق عطا فرما۔ انہاں دعائیں دی قبولیت واسطے بلند صلوات۔ رسول خدا مسجد نبوی دے وچ ممبر تے تشریف فرما ہیں، ایک بندہ سامنے آئے آ کے سوال کیتس، آدھے السلام علیکہ یا رسول اللہ، اے اللہ دا نبی میرا سلام ہوئی، نبی نے سلام دا جواب دیتا، آدھے مولا اے دسو تواڈے کول اکثر اوقات اساں علی دی تعریف سننے ہیں، وجہ کیا ہے؟ اے مولا جنہ بھی کدی خطبے دے ابتدا دے وچ علی دے فضائل پڑھ چھوڑیں دیو، کدی خطبے دے وسط وچ پڑھ چھوڑیں دیو، کدی
کہیں اپنے خطبے دے انتہائی علی دے فضائل سنے دے وجہ کیا ہے؟ ایران دے ایک بہت بڑے مجتہد گزرین آیت اللہ تقی بہجت، انہوں دے شاگرد ہیں آیت اللہ مصباح یزدی، وہ فرمیندے جن اساں آیت اللہ تقی بہجت دے محضری جو ہوندے آسے تے اساں آغا کو آکھا بھی آغا ساکو جرے در سے خارج لینے میں نا ڈیلی ساکو ایک حدیث تربیتی اخلاقی حدیث سنائی کرو تاکہ اساں اپنی اس نوٹ بک دے ہوتے اپنے رجسٹر تے لکھ گھنو۔ تو دوسرا نہیں ہویا آغا تقی بہجت آئے انہاں آندے آندے پہلی حدیث ہی علی دے فضائل دی پڑھی۔ یہ سارے طالب علم چپ کر گئے بھی چلو آج فضائل تو ابتدا پہ تھی دیئے کل تربیت علی حدیث اسی دوسری دیوار تقی بہجت آئے وقت حدیث فضائل دی، تیسری دیوار حدیث فضائل دی، مسلسل کافی عرصہ فضائل دی حدیثہ پڑھتے رہ گئے۔ آغا مصباح یزدی خدا انہوں نے درجات بلند فرماوے، او فرمیدن کہ جلے میں اصول عقائد کتاب عقائد تے لکھن لگا والے میں کو پتہ لگائے جو علی دے فضائل نے سارے عقائد کو مضبوط کتنا کیتا ہے۔ تے جڑا بندہ آیا کھڑے مدینے دے وچ مسجد نبوی دے وچ جڑا بندہ رسول دے سامنے آیا کھڑا ہے، البتہ اتھا دو قسم دے روایتاں ملدی ہیں، ہی کیوں ای سوال کیتے کہ آئے رسول خدا تساں علی دی تعریف کیوں کریں دے ہو، تے بعد ایک بیا بندہ بھی ہے تے اون ای طریقے دا سوال کیتے کہ آئے رسول خدا تواکوں اور تواڈے بھرا علی کو خدا نے خالق کدا کیتا ہے؟ انہیں جو میں پہلی حدیث تو کوئی سنا چھوڑے نا، رسول فرمیندن ایک یقین تو رکھ دے آپ دے خدا کہ جو کچھ میں علینا اپنی مرضی نال نہ علینا علینا تاہاں جنا خدا دی مرضی ہون دیئے تا۔ رسول فرمیندن ہے بندے خدا بندہ بھاوے مکی ہوئے یا مدنی، عربی ہوئے یا عجمی، عراقی ہوئے یا شامی، کسی بھی ملک دا ہوئے، کسی بھی کشور دا ہوئے، کسی بھی جگہ دا ہوئے۔ اچھا جیری میں حدیث تو کو سنا مڑ لگا اپنے موضوع دی ابتدا واسطے، یہ حدیث دا آخر اساں تساں ساریاں کو آندا ہے۔ میں وہ حدیث کو پچھو ابتدا تو جری شروع پہ تھی دیو کو مفصل پیا سنے نا۔ رسول فرمیندن بندہ بھاوے مکی ہوئے یا مدنی، عربی ہوئے یا عجمی، عراقی ہوئے یا شامی، کسی بھی ملک دا ہوئے، کسی بھی کشور دا ہوئے، رسول فرمیندن بندہ اتنا نمازی ہوئے واجب نماز چکاوے نا۔ رسول فرمیندن بندہ اتنا بڑا روزے دار ہوئے واجب روزے چکاوے نا۔ سخی اتنا ہوئے ہیک دار تو نہیں کئی درہ تو دیوے، لوگاں کو دال نہیں گوشت کھواوے، انہاں کو ایجھا لباس عام لباس نہ پواوے، ریشم دے لباس خیرات کرے، سخی اتنا ہوئے۔ رسول فرمیندن متقی ہوئے، پرہیزگار ہوئے، اچھا انسان ہوئے، نمازی ہوئے، روزہ دار ہوئے۔ اگو جملہ بڑا عجیب ہے، رسول فرمیندن او میرے صحابہ دا مجمع غور نال سنو، ایو نمازی، ایو حاجی، ایو متقی، ایو پرہیزگار، اے عامل اتنا ہوئے ہوائی جو اڈے تا ڈھاوے نا، جے سمندر تے ٹرے تا بڈے نا۔ یعنی اتنا بڑا عامل ہوائی جو اڑ دے تا ڈھاندا نہیں، سمندر تے ٹر دے تا۔ اچھا ویسے آپ نے سو اگر ایچھا بندہ ہی میں جلال پور پیرہ لے میں ادھا ہویا آٹھ آوے، اسا تو کو ولی مان ویسو بے تا پہنچا ہوا جوانے جرا ہوائی جو ودا اڑ دے، پانی تے ٹر دے تا مردہ نہیں، ہوائی جو اڑ دے یہ تا پہنچا ہوا جوانے۔ کیونکہ ڈھیر سارے لوگ اساں تا کیونکہ باب العلم دے منع ڈالے ہیں، شاید اساں یہ خیال نہ کرے سو کیونکہ ساڈے کولو بے فضائل بہت ڈھیر ہن آل محمد دے، کیونکہ خود امیر کائنات جہاں نہج البلاغہ فرمیندن، مولا فرمیندن کہیں دے فکر دا پرندہ اتنی پرواز ہی نہیں کر سکتا جتنے ساڈے فضائل ہیں۔ اچھا یہ جب بندہ کیونکہ دنیا دی روش بن چکی ہے، اساں کیونکہ ڈھیر سارے سادہ ذہن دے لوگ کیا ودے کریں دن، او تا ٹماٹر دے وچ اللہ دا نام ودے بولیں دن،
جانور دی کانٹ تے یا رسول اللہ ودے گولندن ہندوانے کو کھلندن تے دیدن وچ یا اللہ لکھا پیا ہوندا ہے جڑے چند دے وچ ڈھیر سارے چیزاں ودے گولندن او تے یقیناً ایک ولی من ویسے لیکن اساں ہن تے ایک حدیث سنیے انما الاعمال بالنیات بھی عملاں دا دار و مدار کس دے ہوتے نیت دے ہوتے البتہ میں یہ گل کو گولیندا ودا کیونکہ میں شعبہ ریسرچ چھاں مین وڈا خطیب بھی کوئی نہ تازہ ایرانی چوائے ہیں تے والے اپنی ڈیوٹی ودے دینے ہیں تے یہ میرا پیشہ نہیں یہ میرا پیشہ نہیں میں مظلوم کربلا تے خون دی تجارت نہیں کرنی میرا اپنا ایک ادارہ ہے وہ ادارے کو سنبھالنا ہے میں اپنی قوم دے بچیاں کو شعور دی وادی جنے ہونا چاہنا اس گلوں میں سفر ودا کرنا یعنی میں اگر پیشہ بڑھا گی تھا میرے کو 17 حدیثہ موجود ہیں معصوم فرمیندن جرا ساڑے ذریعے رزق کھاسی اوہو مل سے سگا کشے کوئی نہیں لہذا پیشہ تے کو بنا نہیں تے نہ خدا سا کو توفیق دے وے کیونکہ اکھاں جلے بندہ ٹر دے نا تے سفر کریں دے وجرے وڈی گاڑی تے وڈا نظام واتوں ولے نظام ذہن دے تبدیل تھی ویندن تے عملاں دا دار و مدار نیت دے اوتے سا کو ہن تے اے او حدیث ہے او جڑا بندہ کہیں دیہات وچ دریا دی من تے کھڑے تھیا او بندے کو ہی حدیث دا پتہ ہے جو عملاں دا دار و مدار نیت دے اوتے ہے لیکن یہ حدیث دا جڑے اساں حوالہ گولن لگے ہیں اون ولے ساکو کہیں معصوم تو یہ حدیث نہیں ملی شاید کتنی ہو سی حالے کیونکہ اون پراسس دے وچ ہیں یہ تو نہیں جو جڑی سا گال کروں حتمی گال ہوئے حالے کیونکہ اون تحقیق دی وادی سفر پہ کریں دے ہیں شاید حوالہ مل ونجے لیکن اتنا جلدی حوالہ پتہ نہیں کیوں نہیں پیا ملدا حدیث تا بہت مشہور ہے ایک بائے بندے تو روایت ملتی ہے بھی یہ حدیث اون آکھیے اون کہندے کلو سنے چونا جو کہیں کلو کونے سے سنا شاید کہیں گا اللہ ونجے لیکن اگو ایک بئی حدیث ملتی ہے بھی عمل تا دار و مدار نکلے وضو کیتے جو نماز تے پیا وینا نیت تے دی اچھی ہے اگو سینا اللہ تے جو کچھ پیا دیتے جو اے بھی جتھا امام آکھے میں پیا وینا عراق دے وچ کیونکہ کوفہ والے ڈھیر سارے لوگ میں کو پیسے دین میرے قیام دا جرا مقصد ہے وہ کوئی جہ و جلال واسطے نہیں کسی حکومت و سلطنت واسطے نہیں بلکہ میرے قیام دا مقصد کس واسطے ہے تاکہ میرے نانے دی امت دی اصلاح ہو وجے وہ ایک بندہ اتھو نال پیا ٹر دے وہ نال لگام پکڑی ودے مہار اٹھ دی پکڑی ودے حتیٰ کہ ڈاویں دی رات بھی مظلوم کربلا دیوا بلینے نہیں بیٹھے یہ بجھینے نہیں وہ بندہ بیٹھے ان زہران دیٹھا وجہ تے دی نیت امام دے ساتھ دے ونا لیے لیکن آخر جی کیا کریں دے جلے ڈھال ویندی ہے نا ڈاویں دی رات امام مظلوم کربلا ایک سائیڈ دے سڈینن مولا فرمیندن ہے آپ دے خدا میں دیوا بجھیندہ ریاں تو نہ گیا بلیندہ ریاں تو نہ گیا لیکن ہی خیال کر اگر میرا کمر باندھ تے کو چنگا لگ دے میں ہور لہا دینا میں کو شام غریباں اوکھا نہ کریں ودا تنال ودا ٹر دے سفر تنال ودا کریں دے ود بئی روایت وچ مل دے جو مولا فرمیندے نے عبد خدا اے انگوٹھی اگر تے کو چنگی لگ دیے ٹھیک ہے اے انگوٹھی امانت ہے میرے کولوں اگر تے کو چنگی لگ دیے میں ہون لہا دینا میری انگلی کٹے نہ جو میری لاش تے میرے بھیڑی آونا ہے زہر تے نال ودا ٹر دے لیکن عمل دا دار و مدار دے آخرت دے ہوتے ساری زندگی عمل کیتے لیکن آخر دے وچ اگر خراب کر کھڑے نظام کو تا ہر شے گئی تو لہذا وہ جڑا بندہ ہوا جو اڑدے تے ڈھاندا نہیں سمندر تے ٹردے تا مردا نہیں رسول فرمیندن ایو بندہ حج تے ٹر پے صفا اچھا حج والا رسول فرمیندن حاجی اتنا واجب حج تو علاوہ کئی مستحب حج بھی کریندا ودا ہے کیونکہ ایک بندہ حج کرے تا حاجی بن دے جے دو حج کرے والا تریجا چا کرے تا الحاج بن ویندا ہے شاید بندہ الحاج دے چکراں دے وچ ایک حج کیتے ود 20 سال جو ولے ولا ٹر پے ود 20 سال ولے ولا ٹر پے رسول فرمیندن ایو نمازی ایو روزہ دار ایو متقی ایو پرہیزگار بندہ اے بندہ حج تے گئے صفا و مروہ دے پہاڑیاں صحیح ودا کریندا ایک ظالم آئے ایندے تے ظلم کیتے
ان دی میت ان دی لاش ڈٹھیے حاجیاں کو شہید سمجھے ان دی میت کو چینے آب زمزم نال نیتنے غسل کعبے نال ماس تھیا ہوا پوائنے کفن رسول فرمیندے او میرے نمازی ہو او صحابی ہو او حاجی ہو او متقی پرہیزگار لوگ ہو یہ بندہ بھامے مکی آ یا مدنی آ عربی آ یا عجمی آ کسی بھی ملک دا کسی بھی کشور دا جیسا بھی آ جس رنگ دا بھی آ جس نسل دا بھی آ جس قوم دا بھی آ نمازی اتنا نماز چھوڑے دا نا روزہ دار اتنا واجب روزہ قضا کرے دا نا رسول فرمیندے عامل اتنا ہوائے جو اڑتا تا ڈھانڈا نا پانی تے ٹرتا تا بڑھدا نا حج تے گئے نحق قتل تھے حاجیاں دا میت چائے آپ زمزم نال نتنے غسل کعبے نال ماسیا پوائنے کفن ایکو کعبے دی دیوار نال کیندے دفن رسول فرمائے جیسا بھی بندہ ہا اندا زہر جیسا بھی ہا اگر یہ بندہ میرے بھرا علی دا دشمن ہے تے این دی موت تے حیوان دی موت وچ فرق کوئی نہیں لہذا اللہ نے خوش قسمت ہیں ایسا کہ خدا نے سے کو ایسے ہادی عطا کیتے خوش قسمت ہے ایسا علی ولی اللہ فقط پڑھا نہیں علی دے ابو یارہ پترہ کو بھی منع سے انہاں کو منع سے جو منصوص من اللہ سب تا نبی دے وہ آخری خطبے تے ساری نگاہ ہے جو نبی جنا اپنا آخری خطبہ کھڑا دے دا ای فقط نہیں کھڑا دا کہ او 1.25 لاکھ دا مجمع میرے بعد اے علی اوے مولا جی میں مولا نا این دے نال نبی نے علی دی ولایت دے اعلان تو بعد علی دے 11 پترہ دی ولایت دا بھی اعلان کیتے سے جڑا جیسا ثابت کر سکتے ہیں اچھا ثابت بندہ اپنے کتابیں جو کرے تو وقت جڑا جوان کوئی نہیں ہوتا ثابت اگر بیاں کتابیں جو کر گئے تو وقت پتہ لگ دے بھی کتنا حقیقت چھپی پئی ہے لہذا سب کو خدا آل محمد دی معرفت عطا فرماوے آج معرفت دے موضوع تے آخری مجلس کل ایک بیا عنوان کیونکہ 2 مجلس شاید بیا بچ ویسن ایک بیا پیغام ہے کو بے رنگی جو میں پہنچاونا ہے اے جرا میں موضوع شروع کیتے یقیناً سخت اس گل ہوا جو ای موضوع تے کوئی واہ دی خیر زیادہ ضرورت کوئی نہیں لیکن میں الحمدللہ تو سونا سماعت کیتا ہے آج اس موضوع دی آخری مجلس 2 بیاں بچ گئے انشاءاللہ تعالی زندگی ہے تا معرفت دے بارے اساں تیسری رات سن دے پے ہیں ان دے بارے علے دے پے ان دے بارے فکر کریں دے پے ہیں کہ معرفت کیا ہے پہلی مجلس جسا نتیجہ دے دیتا ہے جو معرفت مراد اطاعت ہے جلے اساں آل محمد دے مطیع بن ویسوں اولے آل محمد والے بن ویسوں اولے اساں انہاں دی شفاعت دا حق رکھسوں بھی ہوڑے ساری شفاعت کرے سن ویسے بھی آل محمد دا فرمان ہے مولا فرماندے نے اس دے منن والے ای دنیا دے وچ ایسے افعال انجام دیوائے جو عالم برزخ دا سفر انہاں افعال دی ذمہ داری تے دار و مدار تے سفر کرائے اساں تو دی شفاعت عالم برزخ وچ نہیں کرنی عالم محشر وچ کرنی ہے لہذا سا کیونکہ تیاری کرنی ہے اور اس وقت پورا شوب زمان ہے پورا فتن زمان ہے پوری طاقت و قوت دے نال استماری طاقتاں امام زمانہ دے ظہور دی رکاوٹ واسطے بہت کچھ خرچ پیاں کرنی ہے حتیٰ کہ سعودی عرب مصر اردن انہاں 3-4 ملکاں دے بارڈر دے اوتے ایک شہر پیا بن دے نیو یانگ یا نیوان وہ شہر اتنا بڑا شہر ہے 7 لاہور اگر کٹھے تھی میں تو ایک شہر بن سی اون شہر دے وچ جدید تو جدید ٹیکنالوجی استعمال پہ کریں دن حتیٰ کہ پرندہ بھی اون شہر دے تو پر نہیں مار سکدا یہ شہر کیوں بنایا ویندا پہ وہ امام زمانہ دے ظہور دی تیاری پہ کریں دن انہاں کو کیونکہ واضح ہو چکا ہے پتہ چل چکا ہے بھی یہ مذہب شیعہ دے لوگ جھوٹ نہیں بولیں دے یہ اگر آدھے کھڑے اور انہاں نے کتب اگر آدھیاں پین بھی مکہ دے وچ امام زمانہ دا ظہور تھی وڑے تو تھی وڑے لہذا وہ چاندے پہن بھی اساں کیونکہ مکہ دے وچ بیٹھے تھے لہذا امام دا ظہور تھیا تو اساں پہلے ایک ایسا ملک بنا گنو جے دے وچ جدید تو جدید ٹیکنالوجی دا اساں استعمال کرو اور جڑا اساں دجال دے بارے سننے ہیں جڑا دجال آونا ہے دجال جدید ٹیکنالوجی استعمال کرنی ہے یہ کتاب ہے میں جوانوں کو سینڈ کرنے سا فیض تبسی دی کتاب ہے
انہوں نے ظہور تو پہلے اور زیادہ تر ظہور تو بعد دے حالات لکھے جلے مولا دا ظہور تھی ویسی ولا کیا تھی سی جلے دجال آمڑا ہے انہیں ٹیکنالوجی دا استعمال کرنا ہے اور ٹیکنالوجی دا استعمال کیویں ہو سی این نہیں ہونا کہ جدی کار ہے وہ کار نہ راسی جدے کل بمب ہے وہ بمب نہ راسی نہ پہلے ہر شے موجود راسی انہاں بعد جوان کے آخری ایک نقطہ آسی جو تمام ٹیکنالوجی نے آخر تے ختم تھی مڑا ہے امام نے ول تلوار چلاونی ہے لیکن پہلی جنگ ٹیکنالوجی دی ہومڑی ہے این نہ ہو سے جو ایک بندہ کار گھن کے آئے وہ گراج کھڑائیے دوجے دی مولا دا ظہور تھی گئے وہ دھکے کار دو تا کار گھوڑا بنا کھڑا این نہیں تھی مڑا این نہیں تھی مڑا ایک بندہ 5 سال 10 سال ایک ٹیکنالوجی جو محنت کی دیئے وہ جدید تو جدید ایک شے سامنے گھن کے آئے تے جلے امام آسی وہ ٹیکنالوجی کو فوراً ختم کر دے سی نہ ان دی محنتی پامال نہیں تھی مڑی پہلے ٹیکنالوجی اس گلو تا امام انتظار وچ بیٹھن کہ جڑی پہلی جنگ تھی وڑی وہ ٹیکنالوجی دی ہونی ہے تے میرے منن والے کدا تیار تھینن کدا وہ ٹیکنالوجی دی اس سطح تک پہنچ دین امام انتظار دے وچ لہذا آج دا جڑا سارا میتھمیٹکس دا سٹوڈنٹ ہے سائنس دا بایو دا کیمسٹری دا سٹوڈنٹ ہے اون دا حق بندا کہ وہ کوئی ایویں پڑھے تاکہ متا اگر امام زمانہ دے ظہور واسطے اس ریاضی دا اس فزکس دا کیمسٹری دا ضرورت میں کو پائے ونجے تو میں پہلے انجینئر ہواں یعنی سارے جوانہ دا حق بندے کہ صحیح ٹیکنالوجی چاہتا ودوں اور محنت کروں کیونکہ امام کو مستری دی بھی ضرورت ہونی ہے انجینئر دی بھی ضرورت ہونی ہے ڈاکٹر دی بھی ضرورت ہونی ہے ہر طبقہ فکر دی امام کو ضرورت ہونی ہے کیونکہ جلے امام دا ظہور تھی وڑے یہ چھوٹے چھوٹے مساجد تبوں بنے بن ویسن اولے تا ڈھیر ساری ٹیکنالوجی بھی مولا کو ضرورت ہو سی اور امام میں زمانہ دے اور نائبین انہاں دے حکم دے نال آج ایران دے وچ بہت بڑی ٹیکنالوجی دا استعمال کر کے وہ اتنی بجلی بنا چکے ہیں میں ایک رپورٹ پڑھدا پیامی جو آنے والے 100 سال واسطے بجلی بنا چکے ہیں اور سارے کول حالے پوری مہینی تھی دی 5 دریا نے بجلی کوئی نہیں یعنی بہت پیچھے ودے ہیں لہذا جلے دجال آمڑا ہے تو مولے کیفیت کیا ہونی ہے یہ روایت ملتا ہے جداد دجال جلے آسی اندے کو لال جواہر موتی ہیرے چاندی سونا سب کچھ ہونا ہے بڑے قیمتی ترین تحائف ہونے جے کو قیمتی ترین تحائف دی ضرورت سی وہ مل ویسی جے کو ڈالر دی ضرورت سی وہ مل ویسی جے کو یورو دی ضرورت سی وہ مل ویسی حتیٰ کہ روایت وچ ملدا ہے دجال جو آسی ایویں قبرستان دے نالو جو ٹپدا پیا ہوسی وہ اپنے ایک سسٹم دے نال انہیں پہلے وہ کام کر چکے ہوسن وہ کہیں نہ کہیں مردے کو اٹھا دے سی بندے حیران تھی ویسن بھی یہ کیویں حالانکہ وہ اپنی ٹیکنالوجی دے نال اندے کول اتنا بڑا وہ علم تا نہیں ہونا اندے کول یہ طاقت روحانی تا نہیں ہونی لیکن ٹیکنالوجی دے ذریعے وہ ایک مردے کو اٹھا دے سی زہر کرن واسطے دیکھو بھی اسا کیویں کیونکہ جویں سب اج کل فلماں وچ دکھایا ویندا پیا فلماں دے وچ ایک چھوٹی جی بچی دے تھی گھر دے وچ ٹی وی بھی جیڑی بھی ٹی وی دے اوتے سکرین دے اوتے مستور آندی ہے اودی سر تے چادر کوئی نہیں یہ چھوٹی جی بچی جڑے 4 مہینے تو دیکھ جلدی ہے جلے 4 سالاں دی تھیندی ہے 12 9 سالاں دی تھیندی ہے پردہ ایندے تے واجب تھیندے تے کو پردے دی اہمیت دا پتہ نہیں لگدا کیونکہ بچپن تو ایک شے دیکھ جلی ہے بچپن تو دے دی پئی ہے ایویں فلم دے اندر ایک بندہ آندا ہے وہ 40 بندیاں کو قتل کر چھڑیندا ہے خون و خون کر دیندا ہے یہ جڑا بال بچپن تو بیٹھا دیکھدا ہے مووی جلے جوان آتھی سی ودی کو خون دا احساس موک ویسے اور مقدہ بھی ویندے جلے آج دھماکے جنہیں پسا پہلے کچھ دیکھ چوکھے موئے سلوات پڑھ گئے لہذا اسا امام دے ظہور واسطے اپنے آپ کو تیار کرنا ہے الحمدللہ جڑی اسا نماز تو بعد اللہم کل ولی کل پڑھتے ہیں یہ ثبوت دینے مولا سا تیاری کریں دے پائے ہیں اس گلوں دعا الہی اعظم البلا الہ باری الخفاء جڑی دعا حتمن سا کو پڑھنی چاہیے دعا معرفت اللہم عرفنی نفسک فإنک ان لم تعرفنی نفسک لم اعرف رسولک یہ دعا سا کو لازمی پڑھنی چاہیے ایک عالم دین فرمائے پہن بھی 50 آیات قرآن مجید دی بندہ ڈیلی پڑھے کیونکہ ساری روح دے ہوتے شیاطین منافقین حاسدین خائنین خبیثین جہلین یہ ساری روح تے حملہ آوارے جنات شیاطین حملہ آوارین اور وہ ٹیکنالوجی دے ذریعے بھی ساری روح دے ہوتے حملہ پہ کریں ہیں جیوے جناب سلیمان نبی دے زمانے جنات دے ذریعے جرے شیاطین نے جنات کو
ورگلایا اور جنات دے ذریعے نبی دی امت دے اتے وہ حملہ کرایا. ایویں استعماری طاقتاں مختلف ٹیکنالوجی دے ذریعے ساڈے روحاں تے حملہ آوارے دے دنیوے ساڈے کول موبائل مڑی چھٹدے ہی نہیں جب تک 10 دفعہ فیس بک میں گھوماؤں نہ تا. مختلف جہاں پریشانیاں ود گئے گھراں دے وچ جہاں سارے دعائیں قبول نہیں پیا تھینیاں جی بے برکتی ہے پئی. اچھا جڑا کرونا ہے اساں کووڈ-19 جس وقت دا دفاع ودے کرنے ہیں تے اساں کرونا دے ویکسین ودے لوینے اگوں پائے کئی کووڈ آون والے. ٹھیک کووڈ 61 ہجری چی آیا ہا وہ اتنی خطرناک بے بصیرتی دی وائرس ہے لوگوں کو پتہ بھی ہا جی جرا سامنے کھڑا تھیا ہے نبی دا پتر ولا بھی انہیں کمر سیدھی کر کے اس نبی دے پتر دے سار قلم کر چھوڑا. یعنی بے بصیرتی خطرناک وائرس ہے. اچھا سا کوئی کرونا دس ہے نا بھی 6 فٹ دور بندہ رہے ایک بے کو ہاتھ نہ دے. اسلام سب کو پہلے دسا چکا ہے. اسلام مومن کو دسا چکا ہے کہ اے مومن اپنے بیٹے دی ایسی تربیت کر وہ برے جوان تو 6 فٹ دور رہے اندے نال ہاتھ نہ ملاوے مطلب ان دی برائی دا اثر ان دی روح تے پوے. سب آج کرونا پیا دسیں دے بھی تساں وضو ہی کرو اتنے دفعہ منہ دھوو اتنے دفعہ ہاتھ دھوو. اسلام 1400 سال پہلے دسا چکا ہے بھی صبح سویرے بھی منہ دھونا ہے ہاتھ دھونے زہر ویلے بھی عصر ویلے بھی مغرب اور عشاء ویلے بھی. جڑا بندہ 5 ٹائم منہ دھوندے جراثیم نیڑے نہیں آندے کیونکہ جدید زمانہ ہے. جدا پہلے علماء ایک حدیث ہے بھی تساں ٹوٹے ہوئے کپ دے وچ پانی برتن وچ پانی نہ پیو کیوں جو اتنا شیاطین بہ ویندن. علامہ ہلے دے زمانے اگر کوئی عالم دین یہ حدیث دا ترجمہ کرے تو ایویں کریندا بھی وہ ٹوٹی ہوئی جڑا برتن ہوے اون وچ پانی نہ پیو جو اتنا شیاطین بہ ویندن. اج دا محقق طالب علم محقق عالم دین وہ انج ترجمہ نہ کرے سی بلکہ وہ یہ آکسی بھی ٹوٹی ہوئی برتن وچ تساں غذا نہیں کھاونی پانی نہیں پیونا شیاطین نہیں بلکہ میکروب بہ ویندن. یعنی ترجمہ ہی کر جدید زمانہ ہے. لہذا سا مختلف طریقے دے نال جدید وائرس دی ایک کٹ بنائی نے بھی ان دے ذریعے پتہ چل ویندے بھی ساری وائرس 70% 80% قابل کنٹرول ہے کرونا یا کوئی نہیں. اسلام سا کو 1400 پہلے ہی کٹ دیتی ہے اور مولا دا فرمان بھی ہے. وہ کٹ کہہ رہی ہے مولا فرماندن جیڑا بندہ اپنے ایمان دا کریندا محاسبہ تو کو اتنا پتہ لگ ویندا ہے جڑے بندے دے ایمان دے اندر روح دے اندر اتنی طاقت ہوندی ہے او کو صبح سویرے بستر تو اٹھا کے مصلی تے گھینا دی ہے یہ طاقت یہ قوت تے یہ قوت کو جنت پہنچا سکتی ہے. او کو بار میں ایمان دی آواز تے لبیک کی اکھوا سکتی ہے تے اون دے اندر اگر اتنی طاقت کوئی نہیں ایمان اتنا کمزور ہے کہ صبح سویرے مصلی تو اٹھنا ہی اون دے واسطے اوکھا ہے. جیڑا بندہ صبح سویرے اللہ اور محمد اور آل محمد دے حکم تے اٹھی نہیں سکدا 2 منٹ دی نماز 2 رکعت نہیں پڑھ سکدا یہ اپنے وقت دے امام دی آواز تے لبیک ہی نہیں آکھ سکدا. لہذا سا کو محاسبہ کرنا چاہیے. لمبی مجلس نہ تھی ونجے کیونکہ بئی مجلس بھی ہوندی ہے ماتم داریاں بھی شروع ہیں ہتھ من اتھاں سارے جواناں کو شرکت بھی کرنی چاہیے. اچھا سلوات پڑھ گئی نا. لہذا ساری گفتگو کرنے دا مقصد یہ ہے بھی اساں بے بصیرتی دے وائرس تو بچنا ہے. جویں کرونا وائرس دی ویکسین لوائی بیٹھے ہیں جنہاں نہیں لوائی وہ بھی لوا گئے جو سیما بند پیا تھیں جن مختلف اگوں حالات اوکھے پہ بڑھنے تو ایویں سب بے بصیرتی دے وائرس تو بچنا ہے. کیونکہ اساں پہلے حدیث ڈیلی بیٹھے پڑھتے ہیں بھی جیڑا بندہ اپنے وقت دے امام دی معرفت حاصل نہیں کریندا یعنی بے معرفت والی زندگی خطرناک زندگی ہے جہالت دی زندگی ہے. تو جلے انسان دی زندگی بے معرفتی ہو ویندی ہے بے بصیرتی ہو ویندی تو بہت بڑا نقصان تھیندا. تو خدا ساکوں اس بے معرفتی زندگی تو بچاوے. الحمدللہ اساں کافی مقامات دوتے ویندے پے دیدھے پے ہیں کہ مومنین دے اندر بڑی بہترین ایک جدت ہے بڑی بیداری ہے جواناں دے اندر بڑی بیداری ہے. جوان جڑے بہن سا کو مل دین بڑے اچھے اچھے سوال واٹس ایپ دوتے بڑے زبردست ٹاپک سارے کو پوچھ دین مختلف کتب دا مطالعہ بکیری کتاب دا مطالعہ کیتا ونجے جوان پوچھ دین بہت بڑی تبدیلی ہے. اور انشاءاللہ تعالی اساں اس تبدیلی دے نال اپنی اس معرفت دے نال امام زمانہ دے انقلاب نال منسلک تھی ونجڑا ہے.
تے منسلک تدا تھی سو جنا ساری روح دی بیٹری چارج ہو سی اگر میرے ای موبائل دے وچ سم جاز دیے بھاویں دے 1500 دا بیلنس ہوے 20 GB ڈیٹا ہوے میری سم مین سرور دے نال کھمبے نال ڈسکنیکٹ تھی ونجے نہ ڈیٹا کم آندے نہ بیلنس کم آندے بھاویں موبائل کتنا قیمتی کیوں نہ ہوے ایویں بندہ جتنے بڑے خاندان دا ہوے جتنا بڑا جوان ہوے جتنی بڑی قد دا مالک ہوے جتنا بڑا صحت مند ہوے جڑے وڈے سونے وال رکھوائی ودا ہوے جڑی وڈی سونی گاڑی تے چڑھا ودا ہوے اگر ان دی روح وقت امام نال ڈسکنیکٹ تھی گئی ہے نہ گاڑی کم آسی نہ صحت کم آسی نہ جوانی کم آسی لہذا اسا اپنی روح کو انہیں موڑنا ہے جس واسطے اسا خدا سا کو خالق کیتا ہے لہذا امام دا ظہور قریب تو قریب تر تھی نہ ویندے 286 علامت میں لکھی ہیں 213 تھی گئے یہ تو میں حقیر گجرے ودا لکھدا میں چند کتاباں دے وچوں یہ تو بزرگ علماء نے سا سمجھن بھی چند ایک باقی رہ گئے علامتاں اتنا زمانے دے وچ تغیر اور تبدل ہے باہر کیف ایک بندہ ہلے دا وہ کو ادھین شیخ علی حلاوی حلاوی یعنی ہلے درامن والا جلال پوری یعنی جلال پوری درامن والا قومی یعنی قومی درامن والا وہ نسبت یعنی بان میں دی ہوتی یہ کوئی ادھن شیخ علی حلاوی اپنے زمانے دا بہت بڑا ماتمی اپنے زمانے دا بہت بڑا نیک صالح متقی مشہور مومن یعنی ہلے جو کوئی پوچھیا بھی کوئی مشہور مومن بھی ہے تو وہ آکھنا شیخ علی حلاوی کو لگے ونجو یعنی اتنا مشہور مومن تو ان دا ذکر کیا ہوندا ہر وقت مجلس وچ رویا آکھے امام زمانہ تسا کیوں نہیں وے آندے ماتم وچ کھڑ کے رویا آکھے مولا اتنے ماتمین تسا کیوں نہیں وے آندے عید دے دی رویا آکھے مولا اتنے لوگ عید پہ پڑھ دین کاش اج خطبہ تسا دیوا ان دی زندگی میں گزرتی پئیے روندا ودا ہے گریا ودا کریندا ہے مولا تساں کیوں نہیں وے آندے مولا تساں تشریف کیوں نہیں وے گھیناندے ان دے گریے دی انتہا تھی گئی ہے آخر دے تے ایسا نا امید تھی ون پے گئے جلے ویندا کربلا تے ڈیڈھا لکھاں دا مجمع آدا مولا اتنے شیعہ موجود ہیں ان دے باوجود بھی تساں نہیں وے آندے جلے آزاداریاں دے وچ رنگ دیتا بھی اتنے ماتمی اتنے نمازی جمعہ جماعت اتنے نمازی ادا ہیں مولا حالے بھی نیوے آندے جلے اس دا یہ گریا ودھے یہ حسرت ودھی ہے امید دی ودھی ہے آخر ہی کدی تھک پائے ادے مولا خبریں کیوں نیوے آندے اینے مسلح چاہے اپنے وسائل چاہنے ضرورت دا سامان چیسی جنگل ٹر گئے ترے دی راز و نیاز کیتے مناجات وچ مصروف رہے عبادت وچ مصروف رہے ادے مولا میں کو جواب دیو میرا دماغ پھٹ دے اتنے شیعہ ہون دے باوجود تو ظہور کیوں نہیں تھیندا تتریجی رات سورج دے اس جرا ستارہ دے وقت فجر اس تو پہلے ہی کہ میں نور دی اماری لتھی ہے ان دے وچ آواز ہے اے ساڈا مومن اے عبد خدا گریا نہ کر پریشان نہ تھی تو جو آدھے ساڈا ظہور کیوں نہیں تھیندا میں تے کوئی عمل نسینا ای کو انجام چڑے ای عمل دے آخر تے کو پتہ لگ رہے سی جو میں پردہ غیب وچ ڈکھا کتنا کیری وجہ ہے جدی وجہ تو میرا ظہور نہیں تھیندا ادے جی مولا دسو مولا فرمانے تو اپنے شہر وچ ہلے لگاون 40 مومن مشہور مومن کٹھے کر چا اور او فلانا جڑا کسائی ہے جڑا فلانی نکڑ تے اون دی دکان ہے او کو ون کے میرا پیغام نے وے جو او ساجے دے وچ ہوئے یعنی سارے سفیراں چوئے سارے نائبین چوئے یعنی سارے رازداراں دے وچ او بندہ ہے زہراں نو گوشت وچ ایندا ہے اندے کولو لگا ویسے اوکو آکسے ڈو بکرے گدھیا سی چھری چاہیا سی تائیں فلانی شب جمعہ 40 مومن اپنے گھر کٹھا کرنا ہے لیکن اس کسائی کو پہلے اپنی چھت دے چبارے تے ملا دے وے نال گھا بھی رکھ چھوڑے ڈو بکرے بھی لے لے اتے کھڑا دے وے کسائی دیتے چھری بھی دے دے وے ان 40 مومن تی خبر ودا پہنچے دے ادھے میں میرے گھر دے بھی دعا دا پروگرام ہے تے تساں لازمی آمنے جو ہو سکتے جو آج امام دی سابو زیارت تھی ونجے تے نسونا ہی کہیں کو نہیں جنہ ایڈا متقی پرہیزگار مومن ایک بے مومن کو حال جھنڈے وے بتائیں میرے گھر آمنے دعا دے ہوتے تے بیا کہیں کو پتہ نہ لگے تا اگلا تے یقین کر رہے دا یقیناً کوئی راز دی گال ہے
دعا تو اچھا والا سا دعائیں تو پتہ کتنا اثر کت ہے یہ کچھ درد ہیں یعنی پریشان ناراض نہ تھے کرو سنا دے نہ دے بندہ یہ حدیث قصہ ہے نا ایک دعا ہے نا سا جی گھر وچ پڑھتے ہیں میں شاید جوانا کوئی دسیندا پیا بھی اساں اتنا اثر کت ہے یہ حدیث قصہ تو جو حدیث قصہ جو ہی اساں شروع کرنے ہیں پہلا درس سا کو حدیث قصہ کیڑا دے دیے جو نبی گھر دے وچ ہے دھی تے سلام کیتس آگے سے میری دھی میرے بدن وچ ضعف ہے تو میں کو چادر دے میں چادر پا کے سمنا چاہنا یعنی پہلا حدیث قصہ سا کو کیڑا سبق دیتا ہے بھی گھر دے وچ پیو آوے تا دھی تے سلام کرے دوجا سبق کیڑا دیتا سی اگر پتر گھر جاوے تا ماں تے سلام کرے اگر شوہر گھر جاوے تا بیوی تے سلام کرے شاید ڈھیر سارے بندیاں اتنا اثر بھی نہیں کیتا حدیث قصہ تو سال تو ایک علاقے دی سارے جوانا تحقیق کیتی ہے اس مسجد 70 سال تو حدیث قصہ پڑھی ویندی پئی غالباً 70 سال تو حدیث قصہ پڑھی ویندی پئی لیکن اس سے محلے چ ایک جوان نے اپنی ماں کو مارا ہے اگر وہ حدیث قصہ تو اسلام دا سبق گھن چکا ہوندا تو یہ نوبت نہ آوے یہ دعائے توسل سا کو آج نہیں تے نہیں دسا گیا یا اساں تے کوشش نہیں کیتی اساں تے یہ 14 معصوم نال توسل کر کے یہ جلدی دعا پڑھ چھوڑے نے ہیں سب کو استاد محترم پہ فرماندے ہیں اگر تساں دعائے توسل پڑھو اگر ایک معصوم دے نال بھی تساں متصل تھی گئے کامیاب ہی وے یعنی دعائے توسل اپنے آپ کو کئی امام نال متصل کرنے بڑے اساں اگر اپنے آپ کو 12ویں امام نال متصل کر دو میرا مولا ہون دی زندگی بہت گزار چکے ہیں غلط کیتے سے یا اچھا میرا مولا ہون سب کو آپ سنبھال گنو حکم تیویں ہے جو معصوم دا دامن پکڑو میرا مولا میرے کو اتنی معرفت کوئی نہیں اتنی بصیرت کوئی نہیں اتنی طاقت کوئی نہیں میرا مولا میں کو تو سب پکڑن دے اپنی آباد دا دامن جتھا تو سب سو نہیں پڑ پوسا ایندا نہ ہے دعائے توسل یہ دعائے کو میں سب کو پڑھنے چاہیے بار کے وہ مومن دے گھر دعا دا پروگرام رکھیج گئے ہن 40 مومن کٹھا تھی گئے سارے دعا دے وچ مصروف ہیں سارے گریا پہ کریں ہیں سارے قلبی طور تے بڑے اعتماد دے وچ ہیں بھی نماز اور دعا تھیندی پئی ہے دعا تو بعد انہیں زیارت تھی سی سب کو امام دی جو سب کو بانی جو ایویں دس ہے بھی امام دی زیارت بھی متوقع ہے سارے بڑے خضوع و خشوع دے نال دعا منگی پین تسبیحاں پڑھی پین نمازاں پڑھی پین جلے کافی رات ڈھل گئی ہے اچانک میں نور ظاہر تھا چھت دے ہوتے جیرے نور ظاہر تھے آواز آئیے اے شیخ علی حلاوی بیا بالا وہ بانی کو حقل لیتی مولا نے شیخ علی حلاوی بیا بالا اتے آوان اور شیخ علی حلاوی اتے جرے گئے رات دی تاریکی ہے وہ چراغ بلدے پہن لائٹ دیتا ہوں بلے انتظام ہاں کوئی نہ بجلیاں پہن کوئی نہ وہ بلدے پہن وہ اپنا لالٹین یا جرا دیئے دے جرا روشنی دے جیوے سسٹم آ یہ روشنی دے جو سیڑھیاں پیا چڑھ دے شیخ علی حلاوی جرے اتے گئے نا مولا نے فرمائے وہ کسائی کو بکرے کو این رنگ دا ذبح کر سارا خون تلے ونجے اون پہلا بکرا ذبح کیتا خون تلے ڈٹھا جیندے مومن دے ہتھے تسبیح ڈھے گئی جرا صبح قدوس ان بیٹھا پڑھدا ان دی چپ تھی گئی سارے پریشان تھی گئے بھی جنہ امام نے بانی کو قتل کر چھوڑے سب کو بچے دے جرا سڈانا رہا وہ قتل تھی گئی امام دی تلوار کو سب کو بچے دیے وقت مولا نے انہیں 40 دی جو جرا وڈا جوان ہا ان کو عقل دیتی ہے بیا بالا او جلے اتے آئے امام نے کسائی کو آکھا دوجھا بکرا اینج کو قطرہ چھات تے نہ راوے ہر قطرہ خون دا تلے ڈھاوے ان جلے سارا خون تلے ڈٹھائے وقت مومن سارے بھاج گئے اتھا امام زمانہ فرمائے مولا فرمائے اے شیخ علی حلاوی اپنے گھر تے نگاہ کر حکم سریکی اگر سلیسی کراں شیخ علی حلاوی گھر تے نگاہ کرے صفا پین مومنہ جوتیاں پین مومن کوئی نہیں سارے فرار کر گئے اتھا امام فرمیندن مولا فرمیندن اے شیخ تو جو گریا ودا کرے نائے تو جو بار بار ودا رونا ہے کہ کنا آسوں ساڈا ظہور کنا تھی سی میں کیویں آواں لوگاں دی حالت ہے لوگاں دی کیفیت یہ بن گئی ہے جو خون تو ڈر گئے میرے آواز تے لبیک کیویں آسن بس آپ کو اتنا ڈرایا ویندا پئی لفظ خون تو میں کوئی گل یاد آ گئی ہے
ساکو آکھا ویندہ پہ جلے امام آسی نا وہ قوم دے پچھو جری نہرے پولے آنچی والی امام آ کے مجتہدہ کو اتنا کوف سی جو خون نالو نہر بھری جوے سی نا میرا نوجوان دوست سارے بزرگوں کو تئی حدیث دا پتہ ہے لیکن میں جوانہ کو پیغام دینا چاہنا نہیں ایسا دشمن دی زبان قبول نہیں کرنی مولا نے علماء سو کو قتل کرنا ہے مولا وہ اپنے مجتہد کو قتل نہیں کرنا جرا سالہ سال دی محنت کر کے سب کو وضو دے واجبات بیٹھا دسند ہے نماز دے واجبات بیٹھا دسند ہے امام نے ہی کو قتل نہیں کرنا امام نے وہ کو قتل کرنا ہے وہ عالم کو قتل کرنا ہے جرا مومن دے وچ فتنہ وجہ پیندا ہے وہ کو امام نے قتل کرنا ہے اور آج بھی یہی حدیث ڈسکس مومنین نال تھیندی پئی ہوئی 18 سال دا ایت اللہ نوری تبرسی علیہ رحمہ نے اپنی کتاب نجم الثاقب وچ لکھا ہے 18 سال دا جوان جڑی امام دے سامنے آسی نا کیونکہ 15 سال دی عمر تے بالغ ہو چکا ہو سی 18 سال دی عمر جڑے سامنے آسی امام زمانہ دے مولا اگر ان کو واجبات چا پوچھے تے ان کو نہ آئے آغا فرمیندے نے قتل تھی ویسی امام قتل کر چھوڑے سن مولا فرمیندے نے آپ دے خدا جے دین کو بچین دے میرے ڈاڈی اتنی اوکھی قید بھگتائی ہے تو جو 15 سال دی عمر جو بالغ تھے حالے تک واجبات دا پتہ کوئی نہیں اتھا امام دا گری ہی بات ہے ویسی لہذا ایسے بروشر ایسے کتاباں اسا جیوے سبیل لینے ہیں نا سبیل لینے ہیں اگر ایویں کوئی اپنا ایسا مومن ہوئے جنہیں کوئی کچھ پیسہ ہوئے تو امام زمانہ دے کتابہ چھپوا کے ان کی سبیل لاوے لٹریچر سجا خواتین ہی تقسیم تھی میں جیوے خواتین دے خمسے پہ تھی میں ان دے جیسے پمفلیٹ تقسیم تھی میں بروشر تقسیم تھی میں تاکہ سجا خواتین سجا بیٹیاں سجے بیٹے سجے جوان وقت دے امام دی ظہور دی تیاری کریں کیونکہ یہ ایسا مضمون ہے ایک پڑھنے نال مجلسی فیل تھی ویجن اور میں مجلس فیل کرنا چاہنا میں نہیں چاہتا کہ میرا خمسہ جرا پردہ پہ کامیاب ہوئے تو واہ واہ ہوئے اس واہ واہ نے تا خم غدیر دے وچ علی دی ولایت کو بھلا دیتا واہ واہ بڑا نقصان کر چھوڑے دیے بعض اوقات بار کیف خدا دی ذات سے سارے کو توفیق عطا فرماوے کہ خدا سکوں صحیح مانے اس صراط مستقیم تے جنے دے اساں چلدے پئے نا اون تے بھٹک نہ ونجو چلدے پئے ہیں جدان دا اساں علی ولی اللہ پڑھ کی دے نا اساں صراط مستقیم تے ہیں بھٹکے ہوئے کوئی نہ ہے روندن امام زمانہ پردہ غیب وچ روندن 1181 سال تو امام زمانہ روندن سورہ یونس دی آیت نمبر 102 ہے اندے چ لفظ آندے من المنتظرون انی معکم من المنتظرون اس طرح دی ایک آیت آندی ہے اندے خدا فرمیندے تسیں انتظار کرو میں بھی انتظار ہے چاں ایویں جناب سیدہ جرا خطبہ پڑھا نا ون کے ان خطبے جی بی بی دا لفظ ملتا ہے بی بی فرمائے اچھا ٹھیک ہے نوے جو منے دے تسیں ہوں وقت دی انتظار کرو میں بھی اپنے مہدی دی انتظار چاہوں نوہ سن دے نہیں آندے وین بطول دے اج تونی آرام قبر وچ آیا نہیں میں مہدی پتر دے آس جاں بی بی انتظار دے وچ بی بی تو خطبہ جو رہے پیا خطبہ فدق ان دے وچ بھی بی بی نے دسے اپنے وقت دے آخری بیٹے دے بارے دسے بیو سارے منن والے تو دے وقت دے امام دے ظہور کیویں تھی اڑے سارے زخماں تے پٹی کیویں لگنی ہے ازادار ایک بیا فرمان ہے اسے جناب سیدہ دا بی بی فرمندی ہے اللہ دی بھری کائنات وچ سب تو زیادہ دکھی سب تو زیادہ غمگین سب تو زیادہ پریشان حال سب تو زیادہ غم زدہ میں زہرا ہاں میرے بعد میرے آمن والا پتر مہدی ہو سی بی بی دا فرمان ہے اور یہ دکھی سین سب لوگ آدھے نا شیعہ کیوں رونن آیا ازادار کیویں نہ رو جس دا پتر نیزے تے قرآن پڑھدا نہیں بھولدا مسلمان ادن زہرا مسئلے تو بھول گئی ہے وہ جے دا پتر نیزے تے قرآن پڑھدا نہیں بھولدا اے مسلمان تو ادے شیعہ روندے کیوں ہیں تو ادے زہرا مسئلے تو بھول گئی ہے نا زہرا مسئلے تو نہیں بھولی جو نبی دا سلطان آ گئے تیرا ہے صدیقہ ہے سچی ہے بی بی مسئلے تو نہیں بھولی انس بن مالک روایت کریں دیں وہ فرمیندے بیان کے ڈھلی ہوئی رات آج میں مدینے دی گلیاں جو ودا ٹردا ہمی میری خواہش ہے جو میں نبی دے اس مرکز تے روزے تے پہنچا
آدھے میں کدی ٹھے نبی دے روزے دی دیوار نال ایک مستور جری میں دیوار دا آسرا گھن کے اونچی کھڑی رو دیئے آدھے مستور نے ساری چادر روڑی ہوئی ہے تے مستور کھڑی آدھے بابا جدن دے تجھے آنکھی بند تھین امت دے آنکھی کھول گئے بابا تجھے آنکھی بند کرن دی دیر رہی میرے گھر کو باہ لگ گئی ہے بابا میرا موسم شہید تھی گئے بابا میں سجی ہاتھ نال تسبیح نہ پڑھ سکتی روندی کڑی ہے بوبی پور نہیں سکتی ایک دیمار سنے جناب علیہ دماغ نے جناب زہرا نے سنے مولا امیر کائنات کو یبنام وہ میرے چاچے دا پوتر الیہ اے علی میرے قریبا قد الیہ نفسی اے علی میرا وقت قریب آ گئے میں کچھ وصیت کرنا چاہنی ہاں وصیت کیتنے اے علی غسلنی وکفنی وہنتنی اے علی میں کو غسل آپ نے میں کو کفن آپ پواویں میرا جنازہ آپ پڑھیں مدفن باللیل میں کو رات دی طریقی جو دفن کریں اے عزادار اے مومنو ایڈا دکھا علی جو زہرا دی چالی قبر بنائیے جنت البقیع علی نے اتنا بڑا ظالم زمانہ علی چالی قبر ودا بنے گا جو مسلمانوں کو پتہ نہ لگے اتنا بڑا ظالم زمانہ وصیت مکیاں کب گیا علی دا جسم علی مسجد ٹر پین بی بی نے سڑے حسنین میرے قریب ہو حسنین قریب ہیں بی بی فرمدی حسنین نانے دی قبر تے لگے وجو میری شفا یا بھی دی دعا منگو ہن علی گھر تو باہر نکلن مسجد دی طرف حسنین پور پر نانے دی قبر دی طرف بی بی سنے دی فضا میرے قریب آ فضا نیڑے آئیے بی بی فرمدی فضا جنہیں میرے حسنین واپس ولنا میری موت دی خبر نہ دے میں پہلے انہاں کو پانی پلاویں کھانا کھواویں تے فضا خیال کریں جے تے میری تسبیح دی آواز آندی راوے او تک میرے حجرے دے بارو موجود راوے جڑا میری تسبیح دی آواز مک ونجے سمجھ ونجے زہرا دنیا تو ٹر گئی ہے زہرا دے ان دکھ مک گئے آزادار عین حسنین نانے دی قبر دے حقل مار گیا تے نانا نانا ساڈی اماں مریض ہے دعا منگانا ہے ساڈی ماں کو شفا مل ونجے اللہ دارو نبی دی آواز ہے حسنین گھر وال ونجو تھوڑی ماں دنیا تو ٹر گئی ہے اللہ دارو دعا دعا توڑ دے آنن روندے آنن حقلا ودے مرینن حقل مار گیا دن اماں ساتھ جلدی یتیم کیتی وینی اماں تیرے باپ کے کما سدے سو اللہ دارو دعا بیا گھر دے وچین پوچھ دن دئی اماں ساری ماں کی گئی ہے اللہ دارو جناب فضا دی حسنین پہلے کھانا کھا لو پانی پیو وقت ماں کو ملے اللہ دارو حسن تو چپ کر گئے حسین سامنے آئے حقل مار گیا دن اماں میں کو پہچان میں کربلا دا غریباں اماں جنہوں دی اماں مر وینن کھانے نہیں کھاندے اللہ دارو کھلے حجرے دا دروازہ دعائے بھرا ماں دی میت پہ آ جھڑن اتھا امام حسین نے چند مہر کیتن حقل مار کے فرمینن یا اماں کلمینی یا اماں انا ابنا کل مظلوم مولا فرمینن اماں میرے نال اللہ میں تیرا مظلوم پتراں کلمینی یا اماں انا ابنا کل مظلوم اماں میرے نال اللہ میں تیرا پتراں جڑا پسے گردن کٹھا ویسا اللہ دارے تیجا وینی وجیہ کیتنے جو زمین آل گئی ہے حقل مار گیا دن اماں میرے نال والے علیہ سے جدا حسین دنیا تو ٹر ویسی اور ہاتھ پہ بھی دی آواز علی جلدی کر حسن تے حسین کو ماں دی میت اٹھا اور علی ودا اٹھے گئے حقل مار گیا تے بس کرے میرے بچڑے اللہ